ہو گئے واسطے کیوں نہ کی عرشاں تے جھنڈا جھولے او دی بعد کیوں جی کاری سبحان صاحب عرشاں تے جھنڈا جھولے او دی بعد جنا کیتا اس بات تے مستحکم ہے زمین و آسمان تے حکومت میرے نبی دی ہے مشرق مغرب شمال دے اندر جنوب دے اندر حکومت میرے نبی دی ہے تحت الصراط لے کے عرش اولا تک حکومت میرے نبی دی ہے عرشاں فرشاں تے حکومت میرے نبی دی ہے سارے مل کے بولو عرشاں تے جھنڈا جھولے تیری بات شاہیداں عرشاں تے جھنڈا جھولے تیری بات جڑے چند سالاں دے بادشاہ بن کے آوندے نے انہاں دے تے گیت گاندے ہو اے او دے گیت نے جڑا ازل تو لے کے اب تک بادشاہ ہے او انہاں بادشاہاں دیاں بادشاہیاں مک جانیاں نے پر میرے نبی دی بادشاہی مک سکدی نہیں عرشاں تے جھنڈا جھولے او دی بادشاہی دا عرشاں تے جھنڈا جھولے او دی باد کہہ لو عرشاں تے جھنڈا جھولے او دی باد عرشاں تے جھنڈا جھولے او دی بادشاہی دا او ہے لاڑا خدا دی خدائی دا مائی کہن دیئے میں تو اڈا کلمہ کوئی نہیں پڑھنا میں تے کلمہ یودا پڑھنا ہے کہ جدہ نام محمد رسول اللہ ہونا ہے انیسا علیہ السلام نے فرمایا نمائی تمہیں پکی رمی مجمع والیوں تو اندوں میں سنیا دینا چاہنا وا میری زندگی دا آخری پیغام یہ دے او نبی جی نشانی میں تو دس چلنیا سنیوں ذرا غور نال اس نبی دی نشانی ہوئے گی محمد دا نا ہوئے گا آمنہ یو دی امی ہوئے گی عبداللہ یو دا باپ ہوئے گا ہاشمی قریشی یو دا قبیلہ ہوئے گا مکے دیاں کھجوران دے جھنڈ وچ پیدا ہوئے گا او دے دوان شانیاں دے درمیان مہر نبوت دا نشان ہوئے گا اچھا بولو فرمایا محمد او دا نا ہوئے گا اچھا بولو یہ تھک گئے ہوتے بس کر دینے فرمایا محمد او دا نا ہوئے گا آمنہ او دی امی ہوئے گی عبداللہ او دا باپ ہوئے گا عبد المطلب او دا دادا ہوئے گا ہاشمی قریشی او دا قبیلہ ہوئے گا مکے دیاں کھجوران دے جھنڈ وچ پیدا ہوئے گا او دی نبوت دی نشانی تو انہوں میں دسنا وا او دے دعا موڑیاں دے درمیان مہر نبوت دا نشان ہوئے گا او دے دعا موڑیاں دے درمیان نبوت دا بولو نبوت دا نشان ہوئے گا مائی ہاتھ بن کے کہن دیا مردے تے تسی بھی پہ زندہ کر دے ہو کرما والے ہو شان تے تواڈی بھی بڑی ہے فرماؤں نے میری بڑی شان پر او دی شان ورگا نہیں اور میں تو دسن لگا مسلمان ہوں رب فرمایا لقد جاکم رسول من انفسکم ہے تواڈے وچوں ہے پر تسی یہ دے ورگے تسی یہ دے ورگے نہیں ہو سکتے ہے تے تواڈے وچوں عیسیٰ علیہ السلام کی پہ فرماتے نے سنو گے سینے چ ٹھنڈ پہ جائے گی سینے چ اللہ دا نور آئے گا سرور آئے گا جدا ذکر پہ کر دے ہو میرا ایمان ہے محفل وچ ضرور آئے گا جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا مائی مردے زندہ کرنا پر او دی شان چوکی ہے انیاں نو اکھیاں دینا پر او دی شان چوکی ہے کوڑیاں نو شفا دینا پر او دی شان چوکی ہے پوچھیا کتنی کو شان ہے ذرا دس سکدے ہو میں تے سمجھنیاں تہاڈی بھی بڑی شان ہے فرماؤندے نے میری شان دے نال او دی شان دا موازنہ نہ کریں او تے بڑیاں شاناں والا ہے او تے بڑیاں عظمتاں والا ہے او تے بڑے مقام والا ہے مائی میں لمبی گل نہیں کردہ میں ایک گل بچو دی شان بیان کر دینا اللہ دے نبی دسو کیڑی ہے فرمایا او دے پیرہ چ جیڑی جتی ہے او جتی جیڑی تسمیاں نال بنی گئی ہے میں عیسیٰ تے انہاں تسمیاں دی برابری نہیں کر سکدا
کیوں نہ پھر کیوں نہ گلی گلی نگر نگر دے اندر اعلان کریے محمد ہمارے بڑی شان والے. سارے آنکھو گے پکی گل. پھر سارے کہہ لو محمد ہمارے بڑی. سارے نبی دا میلاد بیان کرو محمد ہمارے بڑی شان والے. علم نشرح لک صدرک محمد ہمارے بڑی. ورفعنا لک ذکرک محمد ہمارے بڑی. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. محمد ہمارے بڑی شان. وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. محمد ہمارے بڑی. ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى. محمد ہمارے بڑی والے. عیسیٰ علیہ السلام نے پیغام دیتا فرمایا لوگوں اے میں دسنا چاہنا او جدین آن دا اعلان سارے نبی کر دے گئے نے تے آیا کوئی نہیں. اے ان پکی گل سمجھ لو میرے تو بعد اسے نبی نے آ جانا ہے. میرے تو بعد اسے نبی آ جانا ہے. یا نبی اللہ پھر اسی فرمایا ساڈے کولوں رب وعدہ لیا سی او دی غلامی دا. یاد کرو نا ساڈے کو رب وعدہ لیا سی او دی غلامی دا. تسی میرے نال وعدہ کرو دے غلام بنو بنیا جے اور میرا حکم ہے. میں نبی ہو کے تانوں حکم دینا تواڈے جو جیڑا بھی اس نبی دا زمانہ ویکھ لے اس نبی دا چہرہ ویکھ لے او دا کلمہ پڑھ کے مسلمان ہو جایا جے جنت دے حقدار بن جاؤ. مسلمانوں سنو ذرا میں نبی دے میلاد وال. میرے تے تیرے پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا نور جنہ روحاں چ منتقل ہوندا ہویا سیدہ اماں آمنہ دے بطن پاک تک آیا. 54 پاک واسطیاں دے نال سیدہ پاک دے بطن پاک وچ آیا. سیدہ آمنہ کون ہے جڑی تیری بھی ماں ہے میری بھی ماں ہے کل کائنات دے مومناں دی ماں ہے کیونکہ نبیاں دے سلطان دی ماں ہے. بولو نبیاں دے. آج کل اس گئے گزرے مادیت دے دور دے اندر لوگاں نے امام الانبیاء دے والدین دے ایمان تے ڈاکا ماریا ہے. میں حیران ہاں انہاں دے علم تو انہاں نو کائنات وچ ہور لبیا ہی کوئی نہیں. انہاں جے غیر مسلم ہون دا فتویٰ دیتا ہے امام الانبیاء دے والدین دے دیتا ہے. مسلمانوں میرا کام چکڑ اچھالنا نہیں اصلاح کرنا ہے. تانوں دسنا چاہنا لوگوں جے میرے نبی دی اماں مسلمان نہیں جے میرے نبی دا ابا مسلمان نہیں خدا دی قسمیں پھر کائنات جمعی ہی کوئی نہیں جڑا مسلمان ہوئے. جے میرے نبی دی اماں مسلمان نہیں جے میرے نبی دا ابا مسلمان نہیں پھر کائنات ہے کوئی مسلمان. مسلمانوں ذرا غور تے کرو نا. سنیوں تو اڈے ورگا مذہب کدھا ہے ایک چو مولویاں اندر بہ کے نہیں کڑیا. خدا دی قسمیں او مسئلہ کے جدے تے رب دے قرآن دی بھی مہر لگی ہے نبی دے فرمان دی بھی مہر لگی خدا دی قسمیں. اور علماء اہل سنت دا شکریہ ادا کریا کرو انہاں دی خدمت اور تابعدار. کیوں اے او نے جنہاں نے ساڈے ایمان بچائے. ورنہ جے اسی بھی انہاں دے ٹیٹے چڑھ جاندے جڑے آندے نبی دا احترام اینا کرو جنہ معاذاللہ وڈے بھرا دا کرنا. انہاں نوں یہ نہیں پتا وڈے بھرا فوت ہو جان تے بیویاں نال نکاح کرنا جائے. تے میرے نبی دیاں 11 بیویاں کنیاں. کوئی مائی دا لال کسے مولوی نو آکھو میرا چیلنج اس گل تے کہ میرے نبی دے وصال تو بعد کسے نبی دی زوجہ آگاں نکاح کیتا ہو. وہ دیاں 2 وجہ نے. ایک وجہ ہے
کہ جیڑی بی بی نبی نال منسلک ہو جائے وہ قوم دی ماں بن دی ہے. بولو قوم دی ماں بن دی ہے. دوجی گل ہے دوجی وجہ ہے وہ نکاح تے اگاں وہ کر دیاں نے عدت گزار کے جنہ دے مر جان. نبی تے زندہ ہے. بولو میرا نبی, بولو میرا نبی. اعلیٰ حضرت قسم چکے فرمایا تو زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ, میرے چشم عالم سے چھپ جانے والا. جے تینو دسے کچھ نہ, جے تینو نظر کچھ نہ آوے تیدا مطلب اتنی بازار باندھے. انج ایک بندہ ایک پاسو دیسدا نہیں سی, لاہور ٹر گیا. اس آکھیا نارکلی دی بڑی دھوم ہے بھائی, ویکھیے کیڑا بازار ہے. لگا گیا لگا آیا گھر گیا. انہیں پنڈ والا پوچھا نارکلی ویکھی ہے لاہور گیا سی؟ ویکھی بازار چنگا پر ایک پاسوں بند سی. بازار چنگا پر ایک پاسوں انہوں یہ نہیں پتا بھی ایک پاسوں اپنا ہی بازار بند ہے. انہاں دے دوواں پاسوں ہی بند نے جڑے حضور دی شان پہچان نہیں سکتے. عظمتاں نہیں سمجھیاں صدایاں تیرے ناں دیاں, عظمتاں نہیں سمجھیاں صدایاں تیرے ناں دیاں, چٹھیاں مدینے والے پایاں تیرے. اے میں بھی اے عظمتاں نہیں سمجھیاں صدایاں تیرے. انہاں کی پتا ہوئے میرے نبی دے نام دی عظمت پوچھنی تے آدم علیہ السلام نو پوچھ کے دے, جڑے 360 سال اج سب دعاواں کردے رہے. دعا قبول میرے نبی دے نام دا واسطہ دیتا. رب فرمایا آدم واسطہ ایڈا وڈا تے منگ دے کی ہو پے, جے اس نام دا واسطہ دینا سی قیامت تک آن والی اولاد دی خطاواں دی معافی منگ دو, میں سارے نوں معاف کر دینا. عظمتاں نہیں سمجھیاں صدایاں تیرے, چٹھیاں مدینے والے پایاں تیرے. میں بھی اڈھیکاں ہن لائیاں تیرے. عرض کرنا پیا سیدہ آمنہ کون ہے جڑی تیری بھی ماں ہے میری بھی ماں ہے کل کائنات دے مومنہ دی ماں ہے. جے نبی دا میلاد سننا جے پھر سبحان اللہ اچھی آکھنا پینا ہے. کل کائنات دے مومنہ دی ماں ہے تے مسلمانہ اس واسطے کہ نبیاں دے سلطان دی ماں ہے. میرے نبی دے اماں تے ابے دے خلاف گل نہ کریا کر. تینوں میں ایک گل دسنا بل اتفاق قاری صاحب نبی پاک دی حدیث ہے, تسی بھی کئی واری بیان کیتی ہوے گی, تساں کئی واری سنیے. جڑے بچے حافظ قرآن ہون گے قیامت دے میدان دے اندر اللہ انہاں دے ماں پیو دے سر تے سونے دا تاج رکھ دے گا. اختلاف ہو رہا مسئلے اس مسئلے کوئی اختلاف بابی دیوبندی اہل حدیث سب اس بات تے متفق نے. بچہ حافظ قرآن ہوئے, علم دے اتے عمل ہوئے, یہ بھی شرط علم دے اتے عمل ہوئے, قیامت دا دن ہوئے گا او دے ماں پیو دے سر دے سونے دا. ہن ذرا سن غور دے نال سونے دا تاج ہوئے گا جدی چمک سورج نالو چوکھی ہوئے گی, چند نالو چوکھی ہوئے گی, تاریاں نالو چوکھی ہوئے گی. او جدوں آن گے لوگ پوچھن گے یا اللہ کوئی تیرے نبی نے آواز آئے گی نہیں, یا اللہ غوث نے آواز آئے گی نہیں, یا اللہ کتب نے آواز آئے گی نہیں, یا اللہ کتب مدہار نے آواز آئے گی نہیں, یا اللہ اے کون نے جڑے ایڈی شان و شوکت دے نال حشر دے میدان دے اندر لگے ہوندے نے. رب فرمائے گئے اونے جنہ دے بچیاں نے میرے نبی تے اترن والی کتاب نو حفظ کیتا سی.
یا اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں، گناہگار ماں پیو دے سراں تے سونے دا تاج رکھے گا، پر ذرا انج کر ادھر ویکھ ذرا، اے تے گناہگار ماں پیو نے، اس ماں دی کی شان پوچھنا ہے، اس باپ دی کی شان پوچھنا ہے، جڑا نبی متھا انج کرے قرآن بنے، جڑا مکے چوے قرآن بنے، جڑا زلفاں سوارے قرآن بنے، جڑا تیل لائے قرآن بنے، جڑا سینہ تانے قرآن بنے، جڑا کملی اوڑے قرآن بنے، جڑا اٹھ کے کھلوے قرآن بنے، جڑا بازو تو کنکریاں سٹے قرآن بنے، جڑا آسمان تے جائے قرآن بنے، جڑا مکے چوے قرآن بنے، جڑا مدینے جائے قرآن بنے، جڑا سفر وچ چوے قرآن بنے، جڑا حجر وچ چوے قرآن بنے، جڑا بدر وچ چوے قرآن بنے، جڑا حنین وچ چوے قرآن بنے، جڑا خندق وچ چوے قرآن بنے، جڑا تبوک وچ چوے قرآن بنے، جڑا یاراں وچ چوے قرآن بنے، جڑا غاراں وچ چوے قرآن بنے، جڑا خلوت وچ چوے قرآن بنے، جڑا جلوت وچ چوے قرآن بنے، جڑا عرشاں تے جائے قرآن بنے، جڑا زمین تے ہوئے قرآن بنے، جڑا سر تو لے کے پیروں تک قرآن ہے، جدا محمد نام ہے، پھر او دے ماں تے پیو دا کی مقام ہے۔ جڑا سر تو لے کے پیراں تک قرآن ہے، جدا محمد، بولو بولو جدا محمد، جڑا سر تو لے کے پیراں تک قرآن ہے، جدا محمد نام ہے، پھر دے ماں تے پیو دا کی مقام ہے، بولو پھر دے ماں تے پیو دا۔ پھر جدو ستیویں رات آئے گی پھر کی ہوندا ہے، ہر مسجد تے لائٹنگ ہوندی ہے۔ دیکھ لو میں او مسائل پیش کر رہے ہیں جنہاں دی اختلاف بالکل کوئی لڑائی چل رہی ہے، اے او کام نے جڑے کردے نے پر مندے نہیں۔ ہر مسجد تے لائٹنگ ہوئے گی، جا کے پوچھا مولوی جی کی گل ہے، چندہ چوکا کٹھا ہو گیا، آئی مسیتے مرچاں لوا چھڑیاں پیرے آکھن گے تانوں پتہ نہیں، جاہل ہو گئے تسی کدی علماء کول بیٹھے نہیں نا سن، مولوی جی اصل مسئلہ کی ہے؟ آکھن گے بھئی اج دی رات نزول قرآن دی رات، کیڑی رات ہے؟ تے ہاتھ بن کے پوچھا جی حضرت جی یہ دسو سارا قرآن آج دی رات آیا؟ نہیں، سارا نہیں آیا، آج دی رات او ایت آئی سی، اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ مولی جی آج تے جشن نزول قرآن پہ مناؤں دے ہو، میں پوچھنا چاہنا جے نبی نہ آؤں دے تے قرآن آؤنا سی، بولو جے نبی نہ آؤں دے نہ قرآن آؤنا سی، نہ رمضان آؤنا سی، نہ اے تیرا تے میرا شان آؤنا سی، نہ والدین نو مقام ملنا سی، یہ سب کچھ نبی دی بدولت ہے، تے پھر عظمت قرآن تے منان دے ہو، عظمت صاحب قرآن بھی منایا کرو، قرآن دا جشن منا دے ہو کہ اللہ فرماندہ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ، فرمایا جس قرآن نو پہاڑاں تے نازل کر دے تے ریزہ ریزہ ہو جاندے، اے قرآن کدے وال آیا ہے؟ نزل على قلب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دے قلب اطہر تے آیا ہے، تے میں کیا تہاڈا تے او صاحب ہو گیا ہے نبی جنہ راما تو لنگے اس راہ نال پیار کر دے ہو تے نبی نال پیار ہی کیوں نہیں سمجھے بھائی؟ قرآن کی ہے، قرآن نبی پاک دیاں ادامہ دا نام، قرآن پڑھ کے دیکھ لو، کدرے فرمایا ید اللہ فوق ایدیہم، کدرے میرے نبی دے ہاتھ دا ذکر ہے، کدرے میرے نبی دے چہرے دا ذکر ہے، کدرے میرے نبی دے بازو دا ذکر ہے، کدرے میرے نبی دے سینے دا ذکر ہے، کدرے میرے نبی دیاں زلفاں دا ذکر ہے۔ پھر میں پوچھنا چاہنا جے نزول قرآن دا جشن منان دے ہو تو مسلمان اخوان دے ہو، پھر پورا کام کریا کرو، کیونکہ اللہ دا قرآن یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اللہ دا قرآن آدھا ہے پورا
پورے پورے اسلام وچ داخل ہو جاؤ. پورے پورے تو مطلب کی ہے اوے نالے جشن نزول قرآن مناؤ, نالے جشن عید میلاد مناؤ. سیدہ پاک فرمودیاں نے جس ویلے نور میرے بطن پاک کی چاہے آپ فرمودیاں نے منو ہر مہینے نالے نبیاں دیاں زیارتاں ہندیاں نے نالے جنت دیاں خوشبوئاں ہندیاں نے. اور سنو سنو آپ پیاں فرمودیاں نے میں کائنات دی زمین تے ٹرنیاں تقیبیں دیاں درختاں دے کولوں بھی لنگ جانیاں تے درختاں دیاں ٹہنیاں بھی چک کے سلام کر دیاں. فرمودیاں نے پتھراں تے پیر رکھنیاں تے پتھر نرم و ملائم ہو جاندے نے. فرمودیاں نے بنجر زمین تے میرا پیر آ جائے اوتھے بھی گھاہ اگ پیندا ہے. فرمودیاں نے جے درختاں دے کولوں لنگنیاں او بھی سلام کر دے نے, پتھر بھی درود و سلام پڑھ دے نے. فرمودیاں نے مینوں یقین ہو گیا میں اللہ دے رسول دی ماں بننے والیاں. فرمودیاں نے پہلا مہینہ چڑھے ہے میں اپنی چار پائی تے اپنے گھر دے اندر آرام پئی کرنیاں. ادھی رات دا ٹائم سن میرے نبی دا میلاد بڑا سنیا ہوئے گا. اج میں تینوں نواں نقشہ دے چلیاں. امام الانبیاء دی امی پیاں فرمودیاں نے ادھی رات دا ٹائم میں کی وینیاں پہچانک میرے ویڑے دے اندر ایک دراز قد والا شخص لگایا ہوندا ہے. میں اٹھ کے بیٹھ گئی, خوف زدہ ہو گئی, پتہ نہیں یہ کون ہے. نہ میرے سوریاں وچوں ہے, نہ میکیاں وچوں ہے, نہ نانکیاں وچوں, نہ دادکیاں وچوں ہے, نہ اس پنڈ دے رہن والے نے, نہ اس گاؤں دے نے, پتہ نہیں یہ کون ہے. میں پہچانن دی کوشش کر رہی ہاں, میری پہچان تو باہر ہے. میں اٹھ کے بیٹھی ہوئی ہیں, میری نظراں جھکیاں ہوئی نے. آن والے نے میرے سر دے ہاتھ رکھیا, ہاتھ رکھ کے فرمایا نی آمینہ گھبرانا نی میں اللہ دا نبیاں, میرا نام آدم علیہ السلام ہے, تینوں تیرے پتر دی مبارک بات دینا آیا. تو تے اس نبی دی ماں بننے والی ہیں جدے نا دے صدقے اللہ نے میری توبہ نو قبول فرما لیا سی. فرمودیاں نے دوسرا ماہ مقدس آئے, ہاتھ چوک کے سبحان اللہ کھڑی ہے. فرمودیاں نے دوسرا ماہ مقدس آئے, ادھی رات دا ٹائم میں اپنے گھر وچ آرام پئی کرنیاں. اچانک میری اکھ کھل گئی, میں کی وینیاں بھئی میرے صحن دے اندر ایک شخص لگایا ہوندا ہے اور بڑی سونی صورت والا ہے, میرے قریب لگایا ہوندا ہے. میں اٹھ کے بیٹھ گئی ہاں, میری نظراں جھکیاں ہوئیاں نے. میں پوچھنیاں, میں سیاںن دی کوشش کرنیاں, میرے نانکیاں وچوں تے نہیں, میرے دادکیاں تے سوریاں وچوں تے نہیں, نہ اس پنڈ دا نہ اس گاؤں دا ہے. میں انج کر کے نظراں جھکا کے بیٹھیاں. آن والے نے میرے سر تے ہاتھ رکھیا, ہاتھ رکھ کے فرمایا نی آمینہ گھبرانا نی ڈولی نہ, میں تینوں دسنا آیا وا میں اللہ دا نبی ہاں, میرا نام شیس علیہ السلام ہے, تینوں تیرے پتر دی مبارک بات پیش کرنا آیا کیونکہ تو اس پتر دی ماں بننے والی ہے جدے واسطے اللہ نے کائنات نو سجا چھڑیا ہے. فرمودیاں نے تیسرا ماہ مقدس آ گیا ہے, میں اپنے گھر وچ آرام پئی کرنیاں اور آرام پئی کرنیاں محوے خواواں. میں کی وینیاں بھئی اچانک میری اکھ کھل گئی ہے, میرے گھر دے صحن دے اندر ایک شخص لگایا ہوندا ہے جڑا بڑی سونی صورت والا ہے. میں اٹھ کے بیٹھی ہوئی ہاں, میں کدی تکنیاں کدی نظراں جھکا لینیاں, میری سیان وچ پہچان وچ نہیں آوندا. آن والا میرے قریب آ کے نے میرے سر تے ہاتھ رکھیا, ہاتھ رکھ کے فرمایا نی آمینہ گھبرانا نی ڈولی نہ, میں اللہ دا نبی ہاں, میرا نام نوح علیہ السلام ہے, تینوں تیرے پتر دی مبارک بات پیش کرنا آیا وا کیونکہ تو اس نبی دی ماں بننے والی ہے جدے صدقے اللہ نے میری کشتی نو کنارہ عطا فرما چھڑے. فرمودیاں نے چوتھا ماہ مقدس آئے, فرمودیاں نے اپنے گھر وچ آرام پئی کرنیاں. سن نبی دا میلاد مسرور ہو کے فرمودیاں نے میں اپنے گھر وچ آرام پئی کرنیاں. ادھی رات دا ٹائم فرمودیاں نے اچانک میری اکھ کھل گئی, میں کی وینیاں بھئی ایک سونی صورت والا شخص میرے ویڑے دے اندر لگایا ہوندا ہے, جدی داڑھی مبارک بھی سفید ہے, زلفاں مبارکاں سفید نے, ہاتھ وچ عصا پھڑیا ہوئے ہے. میرے قریب آ
کے میرے سر تے ہاتھ رکھ دے، ہاتھ رکھ کے فرمایا نی آمینہ گھبرانا نی تو سوچ دی تو ہوئیں گی یہ کون ہے، نی ڈولی نا میں اللہ دا نبیاں، میرا نام موسیٰ کلیم اللہ ہے، نی تو تیرے پتر دی مبارک بات دین آیا، نی تو تے اس نبی دی ماں بننے والی ہیں جڑا اللہ دا حبیب بن کے آؤں ہے۔ نے 5واں ماہ مقدس آیا، میں اپنے گھر وچ آرام پئی کرنیا، ادھی رات دا ٹائم اچانک میری اکھ کھل گئی، میں کی وینیا بھئی کہ میرے آنگن دے اندر ایک شخص لگایا ہوندا ہے، بڑی سونی صورت ہے اودی، بڑا سونا چہرہ ہے، میرے قریب آ کے انہیں بھی میرے سر تے ہاتھ رکھیا، ہاتھ رکھ کے فرمایا نی آمینہ تو سوچ دی تے ہوئیں گی یہ کون ہے؟ عرض کی تھی حضور میں سوچ رہی ہوں پر میری سمجھ تو باہر ہو۔ فرمایا میں اللہ دا نبی ہاں، میرا نام ابراہیم علیہ السلام ہے، 70,000 نبی میری جد وچوں پیدا ہوئے، 70,000 نبیاں دا باپ میں ہاں۔ فرمایا 70,000 نبی میری پشت وچوں پیدا ہوئے نے، نی آمینہ تینوں مبارک ہوئے، نی تو اس نبی دی ماں بن والی ہے جیڑا انہاں ساریاں دا سردار بن کے آوندا ہے پیا۔ فرماؤندیاں نے چھٹا ماہ مقدس آ گیا وے، فرماؤندیاں نے میں اپنے گھر وچ آرام پئی کرنی، آدھی رات دا ٹائم اچانک میری اکھ کھل گئی، فرماؤندیاں نے میں پئی وینیا، ایک شخص بڑی سونی صورت والا، بڑے نورانی چہرے والا میرے قریب لگایا ہوندا ہے، میں اٹھ کے بیٹھ گئیاں، بڑا اودے تے حسن و جمال ہے۔ فرماؤندیاں نے میں اٹھ کے بیٹھیاں بڑی سیان دی کوشش کرنیاں، لیکن کوئی شے میری سیان چ نہیں آؤندی۔ آن والے نے میرے سر تے ہاتھ رکھے ہے، ہاتھ رکھ کے فرمایا نی آمینہ تو سوچ دی تے ہوئیں گی یہ کون ہے؟ نی آمینہ سوچی نا نی ڈولی نا میں تینوں دسنا وا، میں اللہ دا نبی ہاں، میرا نام یوسف علیہ السلام ہے، تینوں تیرے پتر دی مبارک بات پیش کرنا آیا وا، نی تینوں اس واسطے مبارک دینا کائنات وچ میرا حسن بڑا مشہور سی، نی تو تے اس پتر دی ماں بن والی ہے جدے حسن دی زکاة اتار کے اللہ نے یوسف بنایا سی۔ فرمایا تو بڑے مقدرہ والی ہیں، مسلمان آپ پہیاں فرمودیاں نے 7واں ماہ مبارک آگئے، پھر نبی دی زیارت ہوئی، 8واں ماہ مبارک آئے، پھر نبی دی زیارت ہوئی، جدو ربیع الاول شریف دا چن چڑھیا، انج کہہ لے کہ چن چڑھیا آمینہ دے لال دا، میلاد سننا جے تو پھر پڑھنا پوے گا، اے چن چڑھیا آمینہ دے، گونج با دیو، چن چڑھیا آمینہ دے، اے چن چڑھیا آمینہ دے اے لال دا، مک گئیاں دنیا تو راتاں کالیاں، مک گئیاں دنیا تو، وہ کیڑیاں راتاں کالیاں نے، جدو زندہ بیٹیاں نو درگور کیتا جا رہا سی، جدو زندہ بیٹیاں دا قتل عام ہو رہا سی، جدو حق والے دا حق غصب کیتا جا رہا سی، جدو نہ حق قتل عام ہو رہا سی، مک گئیاں دنیا تو راحتاں کالیاں، مک گئیاں دنیا تو راحتاں۔ میرے آقا دی امی جان فرمودیاں نے 4 مہینے نبی دی ولادت تو 4 مہینے پہلاں، کنے مہینے 4 مہینے پہلا نبی دے والد گرامی حضرت عبداللہ دا وشال ہو گیا۔ فرمودیاں نے میں گھر وچ کلیاں، ایک میں ایک میرے نبی دا دادا ہے، ایک میں ایک میرے نبی دا دادا حضرت عبد المطلب بیت اللہ دا طواف پہ کر دینے۔ فرمودیاں نے میں گھر وچ کلیاں، بڑی خوشی ہے، بڑی مسرت ہے، بڑا پرمسرت موقع ہے، پر ایک بات دا غم سوار ہے، خوشیاں بڑیاں نے پر ایک بات دا غم میرے ذہن تے سوار ہے۔ امی جی او کی سی؟ فرمودیاں نے کلیاں میری ماں کوئی نہیں،
خامد دا سایہ سر تے نہیں، ماں دا سایہ نہیں. اے تے انہاں تیاں نو پوچھ کے ویکھو جنہاں دیاں ماواں دنیا تو گئیاں نے، وہ بیچاریاں کنداں نال لگ لگ کے کہندیاں پھردیاں نے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں. مامیاں دیاں چھاواں، چاچیاں دیاں چھاواں، بہناں تے سجناں دیاں چھاواں، بھراواں دیاں چھاواں، ایک پاسے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں. اے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں. پوچھو اس نو جس دے سر تے ماں نہیں. پوچھو اس نو جس دے سر تے ماں نہیں. میں دعا کرنا میلاد دی محفل وچ آن والےو جنہاں دیاں ماواں تے باپ دنیا تو گئے نہیں، اللہ انہاں دا مقام جنت وچ کرے. جنہ دے ماں تے باپ زندہ نے، اللہ اس اولاد نو اپنے ماں باپ دا فرمان بردار کر دے. عرض کرنا امام الانبیاء دی امی پیاں فرماؤندیاں نے میں کلیاں سوچنیاں پئی میرے کول کسے نو ہونا چاہیے یا میری ماں ہووے یا میری کوئی بہن ہوئے، کوئی ہمسائی ہوئے، کوئی مامی چاچی ماسی کوئی میرے کول ہوئے، پر کوئی نہیں. آپ فرماؤندیاں نے یکدم دروازہ کھلے، ایک بی بی آ گئی، نقاب پوشے آ کے بیٹھ گئی، پھر دوجی آ گئی، پھر تیجی آ گئی، پھر چوتھی آ گئی. میں بڑی حیرانگی نال پوچھنی آنی تسی کون ہو؟ نی میں نہیں تانوں جان دی، نی میں نہیں تانوں سیان دی. پہلی بول کے کہندی ہے نی آمینہ گھبرانا میں تیری ماں حوا آ گئیاں. فرماؤندیاں نے میں تیری ماں حوا آ گئیاں. دوسری کہندی ہے نی آمینہ میں عیسیٰ دی امی مریم. تیسری کہندی ہے میں آسیہ ماں. چوتھی کہندی ہے میں کلثوم. فرماؤندیاں نے تسی کیویں آئیاں ہو؟ کہن لگیاں نی آمینہ جڑا تیرے گھر لال پیدا ہون والا ہے او بھی پاک ہے، او دے واسطے دائیاں بھی پاک ہی چاہیدیاں نے. فرماؤندیاں نے او بھی پاک ہے، او دے واسطے دائیاں بھی پاک چاہیدیاں نے. ادھر نبی دے آن دا ویلا پیا ہوندا ہے. رب فرمایا جبریل عرض کی دی رب جلیل حکم ہوئے، فرمایا 3 چنڈے لے جاؤ. آج چنڈیاں لاؤ تے شرک بدعت دے فتوے رب چنڈے پہ لواندا ہے. فرمایا 3 چنڈے لے جا. یا اللہ کی کرنے نے؟ فرمایا کہ مشرق وچ لا دے جتوں سورج نکلدا ہے، دوجا مغرب وچ لا دے جتھے جا کے ڈبدا ہے، کیونکہ عرشاں تے جھنڈا جھولے او دی بادشاہی دا. اے میں یار دی بادشاہی دے چنڈے پہ لوانے. فرمایا ایک مشرق وچ لا دیو، ایک مغرب وچ لا دیو، ایک بیت اللہ دی چھت تے لا دے. یا اللہ ایک دے آستے. فرمایا کعبے نو پتہ لگ جائے او نبی آ گیا ہے جس میں نو کعبے تو قبلے وچ تبدیل فرما دینا. فرمایا میں چنڈے لا کے اپنے یار دے آن دے اعلان کرنا پیا. نالے جبریل ایک اور گل ہے سنو. عرض کی تھی یا اللہ کی. فرمایا فرشتے کی کر دینے پہ؟ یا اللہ کچھ تیرا رکوع پہ کر دینے، کچھ سجدہ پہ کر دینے، کچھ قیام پہ کر دینے، تیری حمد پہ کر دینے. اللہ فرماتا ہے انہوں روک دے. یا اللہ تیری عبادت پہ کر دینے. فرمایا عبادت تے میری ہے، پر اج جی چاہتا ہے تسی بھی او کرو جو میں پیا کرنا وا. یا اللہ تو کی کرنا ہے؟ رب کی فرماتا نوری نوری مکھڑا تے زلفاں کالیاں، نوری نوری مکھڑا تے زلفاں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا
اے نوری نوری زلفاں نوری نوری مکھڑا تے زلفاں نے کہلیاں رب بھیجدا فرمایا قیام پہلے بھی کر دے رہے ہو پھر بھی کر دیا رہنا ہے آج قیام والے بھی رک جاؤ آج سجدیاں والے بھی سر چک لو آج قیام والے بھی کھلو جاؤ یا اللہ کی کرنا ہے فرمایا رل کے سارے نبی تے درود و سلام پڑھنے ہاں فرمایا اج دی رات دوزخ نو بجا دیو جنت نو سجا دیو کیونکہ ان والے دی شان وما ارسلناک الا رحمت للعالمین عرش سج گیا ہے بولو عرش ہے کیونکہ رل خوشیاں یار مناؤ اللہ نے عرش سجایا ساڈا کملی والا آیا فرشیو تسی فرش سجاؤ فرشیو تسی فرش سجاؤ اللہ نے عرش سجایا فرشیو تسی فرش سجاؤ اللہ نے عرش سجایا ایک باری آکھو ساڈا کملی ساڈا کملی وا سیدہ پاک فرماندیاں نے میں کی پئی ویندیاں اپنے صحن دے اندر لیٹی ہوئیاں اچانک میری نظر آسمان وال ٹر گئی میری نظر پئی آسمان دے تارے نیویں نیویں ہو کے میرے گھر دا طواف پہ کر دینے فرماندیاں نے رنگ رنگیلے پرندے سجے کھپے لگے جاندے نے مشرق والے مغرب نو لگے جاندے نے مغرب والے مشرق نو لگے جاندے نے جدو میرے گھر تو گزردے نے ایک دوجے نو مبارکاں پہ دیندے نے نالے درود و سلام پہ پڑھ دے نے فرماندیاں نے مینوں یقین ہو گیا اج دی رات میرا سونا تشریف لے آئے گا فرماندیاں نے مینوں یقین اے نشانیاں میرے محبوب دے آن دیاں ستاریاں دا طواف کرنا پرندیاں دا چہچہانا اور انہاں دی لہک مہک چہک یہ سب میرے محبوب دے آن دیاں خوشیاں نے آسمان دا سج جانا جبریل امین دا خوشخبری سنانا آسمان سجانا جھنڈے لگانا اس بات دی دلیل سی کہ میرا محبوب آن دا ہے پیا فرماندیاں نے اچانک میں کی وینیاں اور ادھر کی سمائیں آسمان تے رب کائنات دی بارگاہ دے اندر رات آندی ہے یا اللہ نبی مینوں دے دے فرمایا کدے آستے یا اللہ ستارے میرے کول نہیں چند میرے کولے خوبصورتی شبنم دی خوشبو میرے کولے یا اللہ مینوں دے دے آواز آئی نہیں دن کہندا یا اللہ مینوں دے دے رب فرماندا تسی دوویں جھگڑ دے ہو اساں جھگڑے ختم کرنے نہیں اساں رسول نو اودوں کلنا ہے جدوں نہ رات ہونی ہے نہ دن ہونا ہے او کیڑا ویلا سی تارے گئے اڈیک دے پو پھٹی چڑیاں بولیاں درے یتیم آیا کعبہ مہکیا ٹہکیا بت ڈگ پے ویکھن پوترے نو ابراہیم آیا فرماندیاں نے میری خدمت وچ ایک پیالہ پیش کیتا گیا جڑا دودھ نالوں زیادہ سفید ہے شہد نالوں زیادہ میٹھا ہے مینوں حکم ہویا پی لے فرماندیاں نے ادھا پیالہ نوش کیتا ہے نیچے رکھ دیتا ہے جو میں ریسرچ کیتی ہے پاکستانی ٹائم دے مطابق آؤ فرماندیاں نے جڑے ویلے نو تسی کہندے ہو نور پیر دا ویلا اے ادوں دا نور پیر دا ویلا بنیا ہے اس تو پہلا انہوں کو نور پیر دا ویلا نہیں سی کہندا جدو نور والا تشریف لے آیا امام الانبیاء دی امی فرماندیاں نے میں وینیاں 4:10 دے 17 سکنٹاں دے نور پیر دے ویلے میرے جسم وچوں خارج منی نے میرے جسم وچوں نور نکلے میرے جسم وچوں نور نکلے
حاطف نے آواز دیتی آمنہ تو سچ آکھیا ہے کیونکہ اساں کلیا ہے قد جاکم من اللہ نور جیڑا کل دے پیا او بھی آندا اساں نور کلیا جدے جسم چوں نکل دے پیا او بھی فرماندیاں نے نور ہے حضور کو پوچھ لینے حضور فرماندے نے یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نور ہی فرمایا میں نور ہوں حضور علیہ السلام بھی اپنی زبان طیب تو فرمان نور حضور دی امی بھی آکھے بولو نور تے رب بھی آکھے نور انہاں گلاں دا موازنہ تسی 14ویں صدی دے میانیاں تے کر لو جے انہاں دی مننی جے انہاں دی من لو تے جے رب رسول دی تے تے میرے محبوب دی ماں دی منو گے تے بیڑا پار ہو جائے ادھر میرے آقا دی آمد ہوئی ہے ولادت ہوئی ادھر کی ہوئے میرے آقا دی بھوپی جان سجدہ صفیہ نو پتہ لگا آپ پہیاں فرمودیاں نے دوڑ کے آ گئیاں نے فرمودیاں نے نی ساریاں پیشاں ہٹ جاؤ نی میں اپنے پتیجے نو سرمایا پاؤنا ہوئے آپ فرمودیاں نے میں قریب ہوئیاں میں کی ویکھیا میرے سونے مٹھی بند کی دیئے شہادت دی انگلی بلند کی دیئے اور فرمایا کہ یہ اللہ اکبر کبیر میرے لال نے آؤں دے سجدہ کی دے میں پی بینیاں میرے پتر دا قد تے بچیاں والا ہے کم نبیاں والے نے جدو بچے پیدا ہوندے نے زاروں قدار روندے نے میرا سونا رویا کوئی نہیں کیوں نہیں رویا جے آپ ہی رو پیا تے روندیاں نو چپ کون کرائے گا تے روندیاں نو چپ آپ کراؤن آئے اس واسطے میرے نبی روئے نہیں سیدہ صفیہ فرمودیاں نے محنت کر کے سرما لے کے نیڑے ہوئیاں خدا دی عزت دی قسمیں جو میں ویکھیا ہے مینوں نظر آیا ہے کہ سرما پیا ہوئے کنگی پھری ہوئی ہے زلفاں وائیاں ہویاں نے غسل بھی ہویا ہے دیا نے نات ہو گئے میرے نبی زلفاں بھی واگے سرما کاجل لگا کے مازاغل بسر دا کاجل لگا گئے ایمیں تنینہ مسلمانہ میرے نبی دے دادا جان بیت اللہ دا طواف کر رہے ہیں ویکھیات بیت اللہ نو حرکت آئیے پوچھیا کی گل ہے کی وجہ ہے حاطف نو آواز آئی فرمایا عبدالمطلب قبرانا کعبہ میں آج میرا بھی کعبہ آ گیا میں اودا بھی استقبال پیا کرنا ماں ایمیں تنینہ تاجدار گولنا فرما دیتا اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا گل ختم کر دئیے سارے پڑھو اس صورت نو میں یاداں باقی رہ جان اس صورت نو میں جانا کھا کے جانے جدے کر مرشد آ جائے اس مرید دے پیر زمین تو اچھے ہو جاندے نے کیونکہ او دا مرشد آؤندا ہے جدے کر کملی والا آ جائے ایمیں تنینہ تاجدار جھنگ نے فرمایا اے تن میرا یہ چشمہ ہوئے میں مرشد ویکھنا رجاں لولو دے مڈی لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجاں اتنا ڈٹھیاں اے مینوں صبر نیا وے میں ہور کدے ولی پجاں مرشد دا دیدار ہے باہو مرشد دا دیدار ہے باہو مرشد دا دیدار ہے باہو کیونکہ سارے مرشد
بلے بلے سارے مرشد بلے بلے، پر میرے کملی والے تو تھلے تھلے، مرشد دادی دار ہے باہو، مرشد دادی مرشد دیدار ہے باہو، اے مینو لکھ کروڑا حجاں عزیز مسلمانوں، حضور علیہ السلام دے میلاد دا مقصد ایویں منان دا کہ حضور دا میلاد مناؤ تے میلاد والے نبی دا پیغام اپناؤ۔ میلاد والے نبی دا پیغام یہ کہ اس طرح زندگی گزارو، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کسے ہمسائے نو تنگ نہ کریا جائے، پتے تہاڈی عبادت رائے گاں ٹر جائے، کسے بھکھے نو ویکھ کے او دے تے رحم کریا جے، رب تہاڈے تے راضی ہو جائے، کسے یتیم دے سر تے ہاتھ رکھیا جے، میرے نبی فرمایا ہے یتیم دے سر تے ہاتھ رکھو گے جنہیں وال سر دے تھلے آ جان اللہ انیاں نیکیاں نامہ اعمال وچ درج فرما دیندا ہے۔ ہمسایاں نال محبت، نماز دی پابندی، جدو حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز آوے سارے کم چھڈ کے میلاد والے نبی دے اس پیغام تے مسجد وال آ جانا ہے، جدو دین دا پیغام ملے سر تسلیم خم کر لینا ہے، اے ہوئی میلاد والے نبی دا پیغام ہے۔ یار زندہ صحبت باقی، لو یار حوالے رب دے، میلے 4 دنہ دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملانگے۔ وآخر دعوانا الحمدللہ۔